صدر پاکستان دی کرسی تے کون باسی؟ عارف الوی، اعتزاز احسن یا مولانا فضل الرحمان؟ فیصلہ آئی تھی سی سٹار تے انتخاب کے پولنگ جاری، پارلیمنٹ ہاؤس تے چارے صوبائی اسمبلی پولنگ اسٹیشن قائم، پولنگ شام 4 بجے تک جاری رہا سی۔ کہیں پارٹی دا نہیں پورے ملک دا صدر برساں، پی ٹی آئی دے صدارتی امیدوار عارف الوی دی میڈیا نال گال موہر، اکھیندن وزیر اعظم میرے چیئرمین ہن تے راسن کوشش کرساں سارے کو انصاف ملے۔ خوشاب دا نواحی علاقہ شوالا اج دے جدید دور وچ وی پیون دے پانی تو محروم، انسان تے جانور ہکے تلا تو پانی پیون دے مجبور، 90% آبادی ہیپاٹائٹس سی دے مرض وچ مبتلا تھی گئی، انتظامیہ خاموش۔